چڑی جنگل دے بادشاہ کول چلی گئی تے اوہنوں جا کے آہندی کہ میرے نال زیادتی ہوئی اے، مینوں انصاف چاہیدا اے۔ جنگل دا بادشاہ آہندا بھئی دس کیہڑی تیرے نال زیادتی ہوئی؟ اوہ آہندی بھئی میرے چڑے دا شکار ہو گیا تے اوہدے واسطے میں انصاف لین آئی آں۔ جنگل دا بادشاہ آہندا بھئی ایہہ تے شکار تسیں ہونا ای سی، تسیں خود اپنا دفاع کرنا سی، ایہدے چ تہانوں کس طرح دا انصاف چاہیدا؟ چڑی آہندی بھئی نہیں، گل ایہہ بھئی جیہڑے بندے نے شکار کیتا نا ساڈا، اوہنے دھوکھے نال کیتا۔ بادشاہ آہندا بھئی کس طرح؟ آہندی بھئی اک نا معزز انسان ٹریا آ رہیا سی تے میں چڑے نوں آکھیا بھئی ایہہ بندہ جیہڑا وے یقیناً اپنا شکار کرن واسطے آ رہیا تے آپاں اڈ چلیے۔ چڑا آہندا بھئی ویکھ، تینوں اوہدی شکل توں لگدا کہ اوہ شکاری اے؟ اوہ تے اک شریف انسان لگدا پیا، معزز انسان اے، اچھی پوزیشن دے وچ اے تے اوہنے میرا شکار نہیں کرنا۔ چڑا ایسے ضد تے بہہ رہیا، لیکن اوہنے پتہ اودوں لگا جدوں تیر کڈھیا، ماریا تے چڑے نوں وج گیا تے چڑا میرا اوہ شکار کر کے لے گیا۔ گل ایہہ وے بھئی اوہنے آکھیا تے جدوں اوہنے شکار جے کرنا سی تے لباس شکاریاں والا پا کے آؤندا۔ مینوں صرف ایہہ ای گلہ اوہدے تے کہ اوہنے جیہڑا اک شریف انساناں والا لباس پایا سی۔ گل تے چڑی چڑے دی سی تے باقی اج دے انساناں تے وی بڑی ایہہ جیہڑی گل لگدی اے۔ کئی ساڈے آلے دوالے، کئی ساڈے سجن، متر، بھین بھرا، رشتے داراں دے وچ وی اس طرح دے بندے نیں کہ جیہڑے بظاہر تے تہاڈے نال نظر آؤندے نیں، اک شریف انساناں والا اوہناں لباس پایا ہوندا اے، لیکن اوہ اندروں منافقت دے بھرے ہوئے نیں۔ جدوں وی اوہناں the time لگدا، تہانوں اوہ ڈنگ مار جاندے نیں۔ میں آہنا بھئی تسیں اس طرح دا اپنا ذہن رکھیا کرو کہ جیہڑے زیادہ شریف بن کے وی تہاڈے سامنے نظر آ رہے نیں، ایہناں کولوں وی بچیا کرو۔ ایہہ وی ہو سکدا کہ کسے مقصد واسطے تہاڈے نال لگے ہون کہ وقت آؤن تے تہانوں ڈنگ مار کے نہ نکلنا وے۔ باقی میری دعا اے کہ اللہ پاک میرے ساریاں بھراواں نوں ایویں دے جیہڑے شریف انسان شکلوں بظاہر آؤندے نیں نظر، ایہناں توں محفوظ رکھے تے ہمیشہ ہسدے رہو تے وسدے رہو۔